دعا ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم قلنا وليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا تمن وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلى الله محمد وآل محمد واجل فرج آل محمد اچھی صلوات سارے تلاوت فرما لو جی تعداد کافی آواز تھوڑی محمد وآل بڑا سونا پتر حسین علی اکبر اگر حکم نہ ہوندا میں کچھ اور پڑھا کہ بانیان دا حکم ہے دوہاں بھیراواں رل کے لیے اکبر پڑھنا ہے ساری عامر بھائی نو زوار اللہ دیتے نو مالک ماتمی بیٹی عطا فرماوے کاشف مالک انہوں دی والدہ دی درجات بلند فرماوے زوار کاشف صاحب دے اور جتنی ہیں دعاواں مولا قبول فرماوے میں نے ویکھنا بھائی میں جملہ آکھنا دوہرا کرے یاد رکھنا میری بات کوئی کسی ذاکر تے احسان نہیں ہوندا تیرے علاقے دا مثلا میرے کول موجود ممبر تے علی رضا بنگلہ یاسمین السیدزادہ مصیب دے حوالے نال ایک بہت اچھا نام میرا اپنا پسندیدہ ذاکر تیرے علاقے دا ذاکر یا کوئی خطیب یا کوئی نقیب ممبر علی اکبر دا نہ چاہے تیرے نہ کر میں پھر دہرا دینا کیوں پہ آدھا پردے چاندیاں اکبر دیاں دو ماوا جدوں کوئی مومن نہیں روندا علی دی دھی چپ ران دیئے تو علی اکبر دی اممہ بول کے دیئے تیرا قصور نہیں تھا میرا اکبر ڈٹھا جو کوئی دا میرا پتر سونا کے ڈا امت لہایا کے کوشش کر علی اکبر دی دکھاں چرن نہ کر میں پھر دور آ رہی ہوں بڑا سونا پتر ہی حسین علی اکبر پھر تیسری باری دور آ رہی ہوں بڑا سونا پتر ہی حسین علی حق کئی میرا میں بند تو شروع کردہ بسم اللہ بابا آئے کچھ ڈیوٹیاں میں بھیرا دے تو میں لے سا کچھ حصے میں پڑھ دا دل ہی میرا پوری دنیا جو پڑھیا جانا اللہ بند اور پوری دنیا اس جملے تے گریہ کرنا اللہ بند اس دیارے بھی بھائی محمد صاحب نے مجلس تے بھی تقریباً یاد ہی نہیں کتنی واری پڑے لیکن میرے ویر آکھے بھی غلط شروع کرتے میں غلط شروع پہ کرتا ہوں دامین دی رات شبیر کرسی تے اکبر سامنے پتر دی داڑی تلے ہتھ رکھ کے حسین آکھے اکبر میں دینین قربانیاں میں منت کرن دا آدھی نہیں میں تیری منتہ کرن دے تو رو میں میرا کم ہے میں لفظہ کھان تو ہائے ضرور کر لے اکبر میرا دل لے میں جنگ تیرے تو شروع کران بابے دے قدمہ تے ہاتھ لا کیا دے جے آنکھیں تے ہونے ہی میدان چلا جاوا میں صدقے جاوا میں صدقے جاوا اٹھاوی مارچ بیلہ سربانہ بھائی اکمل رکول نوکری ہو سی بانی دی اسیت نال جدو اکشنو دو پڑسا جملہ سمجھے تے میں لفظہ کھان اکبر تیرا ٹورنا سوکھا نہیں کہتا تھوڑی مدد کردا میں اکبر تیرا ٹورنا سوکھا نہیں جیو ماما ہین جڑیاں انتظار پہیاں کر دیاں اکبر سانو ماں آکھے اکبر دے بابا جیس ماں دی گل پہ کر دیوں نا ان میں مل ہیں کتھے ملے ہیں مانو اکبر دے بابا جڑی رات گزری ہیں نا پہلا پہر تو سا خود فرمایا غازی تے اکبر علیہ دے خیمے دا پارا دیو کیوں کیونکہ پر 9 لاکھ بول دے متا علی دی دھی ڈر جاوے تسی آلیہ دے خیمے دے نیڑے نیڑے رہو تاکہ مطمئن رہوے علی دی دھی جو عباس اور اکبر میرے خیمے دے نیڑے ہیں بسم اللہ بابا یہ توجہ میں چاہی دی میں ویکھ رہے ہیں جڑا امیر بندے ہو دی ہائے نہیں ہم دی جڑا علی اکبر دے دکھاں جرو سکتے ہو ہائے ضرور کرسی اکبر دے بابات میں اور میرا چاچا غازی تلواراں لے کے ہتھانچ تلواراں لے کے آلیہ دے خیمے دے پارا دے رہے ہم ب
بھائی مرتضی اس دیارے 28 27 شبان تے علی رضا میں جملہ نہیں آکھیا میں نے یاد عرصہ پہلے دی بات ہے یا شاید بکلانی مجلس تے دوبارہ آکھیا یا 5-6 سال پہلے اپر پنجاب دی کو مجلس ہے اور اس سے جملے تے علی اکبر دے دکھاں جس سے جملے تے مجلس مکمل ہو گئی ہے شاید میں نوگے پڑھنا ہی نہ پوے علی اکبر گل کر رہے ہیں شبیر کرسی توٹ پہ اکبر دے سامنے ان بیٹھے جی میں نمازی تشہد اچ باندھا ہے پتر دی داڑی حسین چمنا شروع کی تھی دور کھلو کے قاسم ڈٹھا اتھوں ہی دوڑے آتے ماں دے خیمے چاہ کے دے اممہ ایک گلتے دس کیا بابا ہی میں نوئی میں چمدہ حاج میں چاچا حسین علی اممہ شالا یتیم کوئی نہ ہووے ہاتھ نہ لیتے ماتم آوے نا یہ دا ہاتھ علی اکبر دا صدقہ ماتمی یہ دا حق بن دے ماتم کر لوے دعا مانگ شالا یتیم کوئی نہ ہووے نوکران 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 جی میں ایسا لکھ وریا کھا بھائی لکھ وریا کھا کیا بابا بھی میں نے ایمیں چمدہا جی میں چاچا حسین علی اکبر نو پہ چمدہے بس میں تار نہ تروڑا مقدار میں ہاتھ نہ منہ نوکران کیا بابا بھی میں نے ایمیں چمدہا جی میں چاچا حسین علی اکبر نو پیار پہ کرتا ہے میں سر ہم جلدی نہیں کرتا نوکران شبیر کرسی توٹ پہ آدھن پھر اکبر نوکران پھر آگ دینا کیا بابا بھی میں نے ایمیں چمدہا جی میں چاچا حسین علی اکبر نو پیار پہ کرتا ہے شبیر پھر اٹھے ہاں اکبر پھر کیا ہویا بابا اسی تلواراں لے کے نا علی دے خیمے دا پارا دے رہے ہم تو پہرا دینیاں دینیاں میرا چاچا تریکھا ٹردہ ایک واری دوسری واری تیسری واری میں پچھے گیا اکبر دے بابا اندھیرے کھلو کے میرا علمالا چاچا روندہ کھڑا میں چاچے دے گالج بائیں پاک کیا تو سی دے میرے بابے دی فوج دے جرنیلو تو سی کیوں روندی ہو میں نو آدھے 9 لاکھ دے ڈار تو نہیں روندہ تیری جوانی نو پیار ہونا اکبر تیرے دے صورت پھر دنیا دے نہیں آوڑی اکبر دے پاس ایڈیر میں نوے کھنا اللہ واسطے اکبر میرا دل لے ایک واری چہرے تو نقاب لہا اکبر دے بابا میں نقاب لہایا میرا مو چم کے پیادے داڑی سونی پیلان دھیے امت بچنی نہیں دے ہائے شابا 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 جڑے وین کر کے روندے علی اکبر دے دکھان دے شالہ جوان نہیں ہاں مانن علی اکبر دے ماتمی تو لالا وڈا پھر تر پئی علی اکبر دی اممہ لے پاسے جملہ اے ہی سمجھانا ہے علی اکبر مانو ملیا کی میں پھر اگو ایک وین کرنگا تیاری دا تو میں بھائی نو حوالے ممبر کر سا پھر رل کے تن دس سا علی اکبر نو ماریا کی میں علی اکبر دے بابا میں چاچا کھائی تھے رک جا میں رک گیا ہم چاچا اندر کے کرسی لے میں نے ادھر کرسی تھے با میں کہا استادہ نے ہونے شاگرد نہیں باندھے چاچا نے ہونے بھتریے نہیں باندھے اس پورے مجمع جڑا صرف اس نیتیا ہے نا بھی میں میکھا رش کتنے زاکر کتنے او دی ہائے نہیں چاہی دی جڑا کم از کم علی اکبر دے دکھان جنہوں پتہ ہے حسین دے وڈا نقصان یو ہائے کر لوے اکبر دے بابا میں چاچے دے حکم من کے کرسی تے بیٹھا ترے واری حسین اٹھا تے بیٹھا رو کے پیدن اکبر تو تے بہ گئے تے میرا بھرا اکبر دے بابا توڑا بھرا زمین تے انج بیٹھا جو میں نمازی شاباش میں نو دے اکبر داڑی سونی لتھی ہے 9 لاکھ مارن تے جڑ گئی ہے اکبر تیرے با تیرے بابے دی اب نوکران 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 اصلان دی خیر ہوئے جڑے وین کر کے روندے پہ ہو بسم اللہ کر اکبر دے گل کرن نوکران اکبر دے بابا گل کرن دے بعد ہون چاچے میں نو آکھے اکبر ہائے اکبر دے پاسے وے کے شبیر فرمایا تو تے بے گئے ہیں تے میرا بھرا اکبر دے توڑا بھرا زمین تے ہنج بیٹھا جو میں نمازی تشہد اچبان اکبر دے بابا فوراں گل کرن دے بعد میں نو دن اکبر ایک راز تے اندسن اے بھی ایک لمبی چوڑی مجلس ایک وکھرا حصہ چھوڑ رہے ہیں ایک حصہ ہور پڑ دینا اکبر ایک راز ہے جڑا آج میں تے اندسن ہے چاچا کیڑا راز میں نو دن تو نہیں جاندہ جڑی میری سین نہ آلیا اے تیری سکی ماں نہیں ہتھ کھول دے ہتھ کھول دے تیری سکی ماں اس تن پالے ہے جس دی جھولی تیرا ظہور ہوئے او میری شرم آلی بھر جائی ابو ذر زندگی دی آخری رات آئی او خیمہ ماں دا 18 سال ہو گئے اس تن پتر نہیں آگے چاچا کیوں ہے اکبر میں دلیل دینا اس تن پتر نہیں اکھے جدو تو کولوں گزر دیں نا وہ گزر جاویں تو تیری کانڈوے تھی ہے کانڈوے کے تنوا دیئے شالہ تتیوہ نہ لگی شالہ نوکران شالہ نظر بد تو محفوظ روے
اکبر تین دعاواں دیندی اے تیرا منہ نہیں ویندی ہو سکدا ہے صبر اس جملے تے میری مجلس مکمل ہو جائے اکبر تے بابا اے میں آکھیا چاچا اے ہو سکدا ہے میرا چہرہ نہ ویکھے کیویں مننا نو شیا جڑا ہائے نہ کر سکے غازی دے اکبر میں دلیل دینا اے پرسوں دی گل اے باقی بیبییاں نو بھی پوچھ دی آئی داڑھی سونی لتھی اے اس دا مطلب اے 18 سال ہو گئے اس تیرا چہرہ نہیں ویکھیا او متا علی دی دھی ناراض ہو جاوے آکھے اج پتر دا چہرہ پر نوکراں اکبر زندگی دی آخری رات آئی کل دن چڑھنے برچھی لگ وینی ہے تائیں کچھ وینے میں کچھ وینے میں تیرا چاچا بھی ہاں میں تیرا استاد بھی ہاں میں تیرا نوکر بھی ہاں کدے تیرے بابے تو کچھ نہیں منگیا کدے تیری اماں تو کچھ نہیں منگیا میں صرف نوکر بن کے دروازہ اج میں تیرے تو منگدا مینوں خالی نہ موڑے چاچا حکم کر تو میرا چاچا ہے اکبر میں ایو کچھ منگدا او خیمہ ماں دا ایک واری اونوں ماں سن سیدادا ایک واری صرف ایک واری اکبر میں نوکر ہن جوانی میں ایو عزاداری چاہی دی ائی جڑے سونے تسی تہاڈے اکھاں چ ہنجو نظر سیدادا او خیمہ ماں دا ایک واری اونوں ماں سن اکبر دے بابا میں اٹھیا تے میں سوچدا آیا 18 سال ہو گئے میں نوں کہن دسیا ہی نہیں اماں میری ماں ہے اچھا اگر میں اج جاواں ہی سہی تے ماں نوں ماں کیویں آکھاں اگر مینوں وقت ملیا تے بالکل تھوڑا اکبر دے بابا بس سوچدیاں کیونکہ چاچے دا حکم آئی میں ماں دے خیمے تو پنج قدم پیچھے اندھیرے وچ کھڑا ہو گیا ایک واری ٹرن لگم پھر رک گیا پھر ٹرن لگم پھر روکے با وین پہ کرتا تھوڑی مدد کرنا ایک کو رپیٹ کرنا پھر ٹریا پھر روکے ہاں پھر ٹر چوتھی واری میں ٹرن لگا اکبر دے بابا کیونکہ میری ماں دے خیمے چراغ روشن آئی منظر بدل گیا میری ماں دے سر تے قرآن ہے آسمان دے پاسے منہ ہے تے رو کے پیا دیے اللہ اسے پاک قرآن دا واسطہ ہی اج تے اکبر ملا علی اکبر دے بابا دعا نہیں مکی میں ہتھ متھے تے رکھیا میں آکھے اماں میرا سلام مینوں آدھی بھول گئی ہے ماں دا خیمہ پیچھے رہ گئے میں آکھے نہیں اماں اج میں تانوں ملن آیا دس تینوں کہیں دسیا جو میں تیری ماں میں آکھے چاچے غازی دسیا تسا میری اماں ہو علی اکبر دے بابا غازی دا نام ہے دعا دیا دراز کر کے دیا اللہ شالا غازی دی نسل قیامت تک بادرا جدا ہاتھ نال یو دا حق بن دے ماتم گرداوے میرے ستر نال ستر اکشا اکبر دے بابا دعا منگن دے بعد اما میرا بازو نہ پیے خیمے دے اندر آئیے اکبر دے بابا زمین تے بہ کے جھولی بنا کے مینوں آ دیے ایک واری میری جھولی سمپا میں آکھے اما جھولی اچ نادان سمنے رہ میں 18 سالاں دا جوان ہاں مینوں آ دیے جوان اسے دالی دی اندھیاں واسطے میرے واسطے اج دنیا تے آیا اکبر دے بابا میں زمین تے لیٹا سر ماں دی جھولی چ رکھیا اکبر دے بابا میری داڑھی چمکیا دیے میرا دل لئی تو کچھ منگے میں تینوں دیواں اکبر دے بابا مینوں موقع ملیا میں آکھے اما مینوں موت دی اجازت دے تے میرے پاسے ویکھیا دیے نہیں موت منگی دی اماں تو سر تے بادام ماں صلاح دا پتر اچھا اوصلے اوصلے نال علی اکبر تواڈے حکم تے پہ بڑھدا میرے بھرا دا حکم ہی میں پورا کر کے جا رہی ہاں لکھ واری اکھاں اکبر دے بابا میرے پاس ایک بزرگاں دا بند یاد آ گئی ہے اکبر دے بابا میرے پاس وے کہہ دیے جو منگنا ہی منگا میں حاجرا نہیں ہے ہم شکل رسول لادا تے موت تو ودھ کے آ کی منگنا ہے ازما سلام آدھا روک پیا دیا آلیا کل سوا مدی سنگت دے وچوا لنگ وقت وشی تیری مادہ ہے گل جواب دے پر سوچ کے دسا اور میں کی لکھنا ہے جے آگے خطا ہر بندے دا سر تے برسا بلند ہو گیا جدے ہاتھ نوکر لکھ وریا کھرو کے پیا دیے پر سوچ کے دس میں کی لکھنا ہے پر سوچ کے دس
پر سوچ کے دس میں کی لکھنا ہے جے آ گیا خط اپنے آپ تے کنٹرول کریے تواڈے حکم تے لی اکبر پہ بندا اکبر دے بابا اے گل کر کے میری ماں صندوق منگوایا ایک چولا پاک مینوں دی چولے پاک وکھا اکبر دے بابا ایک چولا پاک ڈوندا دی اے لہا ہنے پا اکبر دے بابا چولے پاک ٹوڈریا میری 4 سالاں دی بہن معصومہ کدے سجیا میرا منہ وچ دیے کدے کھبیا وچ دیے وات مدینے دے پاسے منہ کیتا عقل مار کے دیے دکھیا جلدی آ لگ نظر گئی ہے تیرے اکبر نو نوکرا حوصلے حوصلے نال حوصلے حوصلے نال میرا دل میں ایک لفظ ہو رکھ دیوا اکبر دا بابا ماں پوشاک پوائیے نال لے خیمے چوادی اکبر میرے خیمے جا میرا دل گانا میں بننا اکبر دے بابا پھوپھی گانا بنیا وطن لالے خیمے چوا دیے کمر میں بداوا وطن لالے خیمے چوا دیے سہرا میں پاوا جڑا بندہ ہلکے دا ماتمی ہے میں شیعہ نو آدھا پیا دوسرے بندے لال میری غرض نہیں جے کوئی رو سکے تے مہربانی اکبر دے بابا ساریا میرے لال شگل کیتے نا شبیر عدل ساریا کیتے نا آخر میں بھی تا پیوا او مینوں غازی دی قسم ہے پتر دا ہاتھ نہ پیا یا کیا ہے چمی چھ کڑی واری مسا اکبر دی کھڑا پتر نو پاگا نہ پے ہاتھ نہ پے نہ پے نہ پے نہ بلو یار نال اللہ زدار ہاتھ نہ بلو لکھ وری اکھا میرا سونا بھرا حوصلے نال چمی چھ کڑی واری مسا اکبر دی کھڑا پتر نو پا گیا بدواوے شہر دی جادے آئے وہ اکبر دی کھڑا تا تو لہنا کبلاوے ایو منظر وے کہ سین مسوما کھڑی پیو نو یا دیواوے توڑے آج تا کہ کو آ پھیج چا بابا جڑا دکھیا کو زیادہ تو زیادہ 2 منٹ ہور علی اکبر دے ودے پڑھدا ہائی کڈو کوشش کردا سپیکر ہور میرا ساتھ دے تے میں ایک ویڈ ہور کرا لے قرآن میں سر تے رکھ لینا 36 ودے علی اکبر دے کتنے دہراؤ کتنے جے جو 17 صرف پیو نال صرف پیو نال ایک واری ٹر دے سیدہ دے والا مینوں ہاتھ چما پھر ٹر دے سیدہ دے والا مینوں اکھا چما پھر ٹر دے سیدہ لے والا مینوں داڑھی چما کیویں مننا لو شیا جے دے ہاتھ ماتم دی لکیر بندے ماتم نہیں کیتا سرکار دے ذکر دا قران میرے سر تے علم تے ہاتھ رکھ کے پیادا نوی واری اکبر دا گھوڑا ٹریا شبیر پیچھے دوڑیا غازی ٹپے تو لے آیا قدماں تے ہاتھ لا کے دے کیوں ٹر دے پتہ ردی کانڈ وے دائیں ساڈ مار کے پتہ والا چا غازی دے میرے فضل نو بھیڑ آچا سر تے رکھ میں دینو حسین دے حال دسا جدو غازی آکھے پتر دے پیچھے نہ جا بجدا ہویا حسین مٹی دے بہ گئی ہے تے رو کے پیا دے ٹر وانجا اکبر میری لب ویسی میری زندگی دا کرو حوصلہ نبو بھائی ہاتھ نبو ہاتھ حوصلے حوصلے نال حوصلے حوصلے نال دو ودے میں اور سنانا جی بابا جی صحیح ہے نوکرا دو ودے میں اور سنانا زیادہ نہیں پڑھدا ودے دو ودے اور پڑھدا پھر گھوڑا ٹردا سیدہ دے والا پھر ٹردا سیدہ دے والا پھر ٹردا سیدہ دے والا مڑدا پیا اکبر دا گھوڑا شبیر کدے ہاتھ چمدے کدے سینہ چمدے میرا دل لے جتنے سکے پھرا مجلس چائے بیٹھیو جنہ دے نہیں آ سکے اولاد دی زندگی منگ لینا جڑے سکے پھرا او پھراواں دے جوڑ سلامت رہنے ہائے تسی کر لینا جنہ دے ٹر گئے بلندی درجات منگ لینا اکبر دا گھوڑا ٹریا فضا دی اکبر گھوڑے تو نہ لاوے ایک واری مڑ کے پیچھے ویکھ میری
بیڑو تیرے پتر دا ماتمی لئی جیڑا ماتم نہ کر سکے اکبر مڑ کے ڈٹھایا فضا کنا چاہیے سجاد سوٹیا دے آسرے دے آدھے سارے ٹرے ویندے ہو ایک گل دا جواب دے ہو میں رلڑا ایشا دیا گلیا اچھے نوکرا بس کرا جے چھتر ہو رکھا بولو بس کرا جے کبیدہ ہو اور سنا ماں بھرا نو بولا ماں بولو عزادار ہو اچھا بھائی جانی جازت منگ کے میرا دل میں لی اکبر دل آن دی ست رکھا دے دون اٹھاوا پھر تواری منت کرے سا میرا بھرا اتھو سنا وے پیو پتر دی لاش تے آیا کی میں دنیا چھ سب تو مشکل مرحلہ ہے علی اکبر دا لانا میں ہون پیدا جڑا کوئی ڈھیر امیرے ہو جا سکتا ہے جڑا علی اکبر دے دکھا جرو سکتا ہے میں علی اکبر دا لان دی اکشت راکھون تو پہلے آخری ایک ودہ سنانا جڑا سب تو مشکل ہے پہلے دعا پہ منگ دا علی اکبر دا صدقہ حاجی ناصر صاحب نو مولا شفا کلی عطا فرماوے میں پھر دعا پہ منگ دا علی اکبر دا صدقہ حاجی ناصر عباس نو تک صاحب نو مولا شفا کلی عطا فرماوے انہا دی شطر پہ بڑھ دا انہا فرمایا فضا سین روایت کر دیے علی نو ضرب لگی میں علی دی حالت نہیں ڈٹھی بطول دی پسلیاں ٹوٹیاں میں علی دی حالت نہیں ڈٹھی حسین وطن چھوڑیا میں علی دی حالت نہیں ڈٹھی فضا دی زندگی چ پہلی واری اکبر دے گھوڑے نال میں علی نو بھجدیا ویکھیا تے رو کے پیا دی تیرا وعدہ کر بات میرا جان بچڑا تیرا رات نو میا تے میں جیسا دادی دے واگ حوصلہ حوصلہ اسے رکھتے جگر دا رکھت نہیں بدل دا اسے رکھتے جگر میں علی اکبر دلان دیکھ جملہ دا اللہ جانے پیو پتران پتر نٹوریا کی میں دیو اجازت عزدارو میں صرف محرم میں علی اکبر دلان پڑھ دا ورنہ نہیں علی اکبر دلان دی سترہ دا علی اکبر دلان صرف محرم میں پڑھ دا ہون میں منت پہ کر دا پھر پہ آدھا یا تے تو ڈھیر امیروں سے شاید تے نو پتہ ہی نہیں علی اکبر سونا کہڑا جے تے نو پتہ ہویا میرا وعدہ ہے نال اللہ مومن تیری ہائے ضرور سن سی آئے علی اکبر میدان سید سمجھ کے معاف کر دینا ایک کمینہ جھاڑی چھلو کے بیٹھا اکبر جو کولو گزرے اچھا بول کے دے تو جنگ پہ کر دے ماں دے خیمے لو آگ لگ گئی ہے میں نو غازی دے کتے بازوان دی قسم ہے سرکار دے نہ لکھیو ہے نینا تو وڈی قسم کوئی نہیں ہے جملہ میرا نئی درجات بلند ہو آگا نشیم عباس صاحب دے انہا لاہور مجلس بڑی میں ممبر تے بیٹھا بندیاں مجبور کیتا ہونا علی اکبر دا لان پڑی اللہ شاہ چاہیے مجلس چو پتہ نہیں تیری یا میری آخری ہوئے انہا فرمایا دنیا چ کوئی مائی دا لال ایسا نہیں جیڑا حاشمیہ نو سینے چ مارے پھر اکبر نو برچی لگی کیوئے تیری بھی قسمت تے میری بھی قسمت اکبر دا گھوڑا میدان چاہیے میں نو غازی دی قسم ہے اکبر مڑ کے ڈٹھائے پہلا نیزہ اکبر دی کلنے چ مارے ہے آنکھاں آنکھاں اگلا لفظ یہ چھوڑا آنکھاں اگلا لفظ یہ چھوڑا بولو عزادارا دیو ہلکے دماغ تمہیں آنکھوں تو ایتھے چھوڑ دینا آنکھوں تیری روایت پوری کران جڑی آگا سہے پڑی آئی بولو عزادارو پہلا نے ہاتھ جا کے سر تے رکھ میں برچی پڑا پہلا نے دا کانڈے چماری میں لو غازی دی قسم ہے میں لو علم دی قسم ہے میں لو بدول دیا ٹوٹیا پسلیا دی قسم ہے آگا سہے فرمایا شمر بیگر سو فوجی نالے کے ٹلیا دو بغیر اکبر دے بازوات کھڑے ہو گئے ایک کمیلے سیلے دے ویزالو رکھیا اکبر نو برچی ماری ہے شبیر کی پیدا لہے آئے در رو کے پیادے کہیں ڈٹھا ہوئے میرے اکبر نو مسجد اکشا تو لاندہ انجنا لہڑا
سرکار کو لیندا ودائی سیدا دے جواب دے میری دید مک گئی سیدا دے بابا کو لیندا ودائی میرا داڑی لیندا سیدا دے تیرے قاتل ودے ہسدے نے او بہو حاصل نہ لے زمین تے آیا ہے گن آسرا پھل کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دے ماتمی ہو کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دے ماتمی ہو پورا پنڈال ہلکے دے ماتمی ہے دیکھو اکبر دی جوانی دا واسطہ ہے جڈائے میں بند پورا پڑھاں واتیو ہر سر تے رکھ چھوڑے اکبر دا بابا مٹی تے جھنا ہے فقیر دے گل چ باں پا کے آدا کھڑے جے کو تو ودا رونے اوندا پیو میں گم تھی گیا نو ری اکھیں دا میں کو گھن جو لوندی اولا شو تے وہ پتر ملا سیدا دے جلدی آ میرا ہاں لاندا ویندے فقط میں ایک دواز وداویں سیدا دے جلدی آ میرا ہاں لاندا ویندے اگو امیر پچھو فقیر ہر تریجے قدم تے فقیر بابا جی مٹی دے بند اکبر دے بابے دے سامنے آندے ہاتھ بن کے آدے جے کمے ودروں نہ تو دا بڑھڑا پی ہوئے سیدا دے جلدی آ میرا حالا دا ویندا اے ذکر اے قران تو گھٹ نہیں میں سر تے رکھی کھڑا جڑے ہلکے دے مات وی آ میں سر تے رکھی کھڑا ترے قدم اکبر دی لاش دور ہوئی آ حسین اچانک دیکھا آ اکبر دے سینے چ برسی لگی آئی ہے حسین ارکا دے سارے تے ٹرنا شروع کیتا ہے پتر دی داڑھی چمکیا دا بیٹھے بہو اوکھایا تیری لاش تے میں اکبر پتر جاواں او میرے نال یلا وینا دا وقت نہیں کوشش کریں بابا حوصلے نال کوشش کریں بھائی ساؤنڈ آ لیا میں اپنے جذبات تے کنٹرول کریں میرا دل ایک روئن پڑی ونجو زندگی دا نہیں پتا بڑی قبول مجلس دعا پیا منگنا دعا منگی کرو شالا کلیا کے کو نچاونا پوئن جے چاونے پوئن تا پیو پتر کو کدے کلے نہ چاوے بڈڑا پیو اے جوان پتر اے ایویں سجے موڈے تے سارے حسین قدم جاوے آ وت بچڑے دی داڑی چمے آنکھے نویں گالی کریں دجلو آ او میرا داڑی لہدا بچ اتھے ہی تکلیف لے سو اتھے ہی
مجبوری ہے میرا دل اس جوان تو چاہ کے آخری جوان تک گریہ ہوئے لیکن انہا مومنہ کو سون دی وجہ تو سمجھ نہیں آن دی میرا دل ہک وین اتا کر کے سنے نا ایمیں بچڑے کچھ ہی آن دائیں آج ناصر واسطے عمران بھی راوی دعا منگائی دے میں بھی منگیں دا پیاں انہا دے اس سے دا جملہ پڑھ دا پیاں ایمیں بچڑے کچھ ہی آن دائیں آدھے اکبر تیرے بابے کو ہی کو ارمان ہے اکبر آدھے بابا کیڑا ارمان ہے رو رو کے آدھان دے تیرے بچڑے ہوئے نا میں چاکے کھڑا ہوں حوصلہ کریں بابا جی بابا میں نو کرو کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دے ماتمیو کرو ہاتھ کھڑا تو کوئل یک بار دواز دے میں کلا نہ پڑھ دا میرے نال پورا پڑھال پڑھاوے ایویں بچڑے کو چاہیان دے آدھے اکبر تیرے بابے کو ہی کو ارمان ہے اکبر آدھے بابا کیڑا ارمان ہے رو رو کے آدھان دے تیرے بچڑے ہوئے نا میں جا کے خدام پڑھا جا ممبر بھیرا کرے ہوا پڑھا جا ممبر بھیرا کرے ہوا چلو ہک وین دا اضافہ پڑھ داری بیتا ہوں اجھان دی دھردی جباو جی اجھان دی دھردی میں تو آرے تنہ پڑھا لگا ہوں میں تنہ پڑھا لگا ہوں جنہ میں کو پڑھا دا داؤں نہیں آن دا تو کوئینا دا داؤں دا آئی ایک عزید اللہ میں ہاتھ رکھی کھڑا جھانگا لے ہو آج ری تک کوئی ایسے روایت نہیں پڑی جین دی وجہ تو دا دل لکھا ہوئے اے سیادہ 18 دفعہ دا دوار ملانگ میں گالج کالا کپڑا پاتی کھڑا اے ہاتھ با دی کھڑا کہیں دا دل لکھے تا سیاد سمجھ کے ماہو چکریں پر دا روایت زمانے دا رواج ہے کہ بٹھڑے پیو دا جمان مروینے لوگوں کو کمرے جباند کریں لوگوں کو ترسلیاں نین لوگوں کو ویرن حسرے نین حسین پتر جائی بد ہے جنتے حسین ٹر دے شامی اگو آکے تاڑیاں مرین دین کوئی آدھے دنے اکبر کو پرچی میں باری ہے کوئی آدھے دنے اکبر کو تماشا میں مارے کوئی آدھے دنے اکبر کو ساغ میں مارے شرط ماتم دا پرسا کری آیا جدہ نولا کا حسدہ ودا ہو ماں دروازہ دی آئی ہے تیرو کے بھی ادیے بھانے او کھالت ہے کچھ بولا کبھر پیار لگی ہے ویچے سہرا دے شرط ماتم آوے علی اصغر دی امہ ہے پیگے جا پتر نچایا ہے تیرو کے بھی ادیے تیرے پھال برچیدہ آج مول پودا میرا ہوندہ پتا رجوانے ایک اے بیمار لاش خیمے آئیے روح کے ماں پی عدی زہلا دا جایا زہلا دا جایا زہلا دا جایا اللہ باشا اللہ باشا اکبر دے شیلے تو زراد دا اکبر دے شیلے تو زراد میں حامل ہے پورا پنڈال ماتم کرے جڑے ہلکے دے ماتمی ہو انہیں ماتمی میں کریں جو میں ہلکے کھڑ کریں لے حسین دی 4 سالہ دی دیا رو رو کے آدھے بنے کوئی مدینے بنے کوئی مدینے نکڑی کوئی آنکھے تیرا ویر مر گئے تانگا لہچ تیرا ویر مر گئے تانگا لہچ شرط ماتم آوے چلو جے جوڑے ہو سارے ماتم کرو رو کے پی عدی اما کالے کپڑے اما کالے کپڑے محکوپا واچ محکوپا واچ میرا ویر مارے گئے میرے دور لہت میرا ویر مارے گئے اکبر دی لاش چاہ کے خیمے نو ٹر پیا اکبر دی لاش چاہ کے خیمے نو ٹر پیا لاسن حشر تلکنا تھکیڑے حسین دے
سامنے محترم بہت ہی منظور اور مقبول مجلس عزا دعا ہے بانیان مجلس عزا میرے انتہائی واجب الاحترام برادران محترم بھائی مار عامر عباس سربانا بھائی مار زاہد عباس سربانا مار زیغم عباس سربانا ودیگر انہ دنال جنہ جنہ جمیں جمیں معاونت فرمائیے مالک انہ دا پر خلوص انتظام سائی و محنت لنگر نظر نیازاں یقیناً قبول ان مالک مزید قبول اور منظور فرماوین صدقہ سین رباب سلام اللہ علیہ حادی خالی جھولی دا میرے بھائی زوار اللہ دیتا خان نو حیاتی آلا ماتمی وارث عطا فرماوے بھائی عامر عباس سربانا نو مالک حیاتی آلا ماتمی وارث عطا فرماوے میرے برادر محترم مخدوم تیور عباس شاہ صاحب حویلی بہادر شاہ دس ربیع الاول دے بانی مالک انہاں نو حیاتی آلا ماتمی وارث عطا فرماوے اور کوئی جھولیاں سکدیاں تواڈے مجمع دے وچ موجود ہیں یا پردے داراں دے وچ مستورات ساڈیاں ماواں بہناں دے وچ موجود ہیں جھولیاں خالی ہیں تو مالک جھولیاں آباد فرماوے اولاد سہلے اور اولاد نرینہ عطا فرماوے زینت ممبر ہیں ملک پاکستان دی معروف شخصیت بحر المصائب غم کے بحر بے کراں مرقعہ درد اکاش غم نقاش غم سید الزاکرین انتہائی واجب القدر باوا سید علی رضا شاہ صاحب آف بنگلہ یاسمین انہوں نے فوراً بعد ملک پاکستان دے معروف مدا خان باوا سید محمد حسین شاہ صاحب ملک پاکستان دے معروف شخصیت زوار ملک محسن رضا تھائی آف کبیر والا ذکر محمد والے محمد بیان